اللہ ذوالجلال دی مختصر حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد انگن درود و سلام دے لائق امام الانبیاء محبوب کبریاء حبیب خدا امیر المجاہدین سید الاولین والآخرین امام کائنات امام محمد الرسول اللہ گج کے بولو پیچھے تکر بولو جتھے تکر مجمع ذرا گج کے بولنا ہے جناب محمد الرسول اللہ میں تے انشاءاللہ صرف تانوں بیدار کرنا ہے میرے تو قبل فضیلت الشیخ حضرت مولانا یوسف سروری حافظہ اللہ تعالی بڑی محبت دے نال اولیاء کرام دی شان بیان کر رہے سن اور میرے تو بعد انشاءاللہ میری جماعت دے جبل استقامت اور غازی اسلام حضرت مولانا حافظ عبد الرؤف یزدانی صاحب حافظہ اللہ تعالی انشاءاللہ جامدار شامدار خطاب فرمان گے میں تے صرف انشاءاللہ چند منٹ توانوں بس بیدار کرنا ہے انشاءاللہ جدو تسی جاگ اٹھے نا پھر میں انشاءاللہ چلا جاواں گا ساری رات انشاءاللہ علماء کرام آندے رہن گے حق دا پیغام سناندے رہن گے اسی طرح دے ذوق شوق دے نال انشاءاللہ سنو گے نا ڈھلے پہ گئے سنو گے نا انشاءاللہ اور دوست احباب نے بہت زیادہ میں نے بار بار کیا بھائی احسان اللہ اور دوسرے دیگر دوست احباب نے حضرت امیر معاویہ دی شام دے حوالے نال گزارشات کرو لیکن انشاءاللہ پھر اللہ کدے موقع دیتا طبیعت خراب دی وجہ دے نال میں انشاءاللہ صرف اس بات دا تذکرہ کروں گا حق اور باطل کیا ہے حق اللہ ذوالجلال دی طرفوں میں اور باطل کفر دی طرفوں میں ہر چیز دا متبادل ہے سچ دا متبادل جھوٹ ہے حق دا متبادل بد حق دا متبادل باطل ہے توحید دا متبادل شرک ہے زندگی دا متبادل موت ہے ایسے طریقے دے نال جوانی دا متبادل بوڑھے پاوے اللہ ذوالجلال نے جتنے بھی انبیاء کلے حق دے کے کلیا جتنے بھی رسول آئے حق لے کے آئے جتنے پیغمبر آئے حق دا پرچم لے کے آئے پھر اونا انبیاء نو جنہ نے منیا حق والے بن گئے اونا انبیاء دے جو نقش قدم تے چلے اونا حق دا پرچم مضبوطی نال پکڑیا انبیاء دا سلسلہ حق والا چلدا چلدا آمینہ بلال تکر آیا نبوت والا سلسلہ چلدا چلدا عبداللہ دے لخت جگر دے آیا نبوت والا سلسلہ چلدا چلدا مکے دی سرزمین دے آیا آمینہ بلال نے اعلان حق نو 40 سال دی عمر اندر کوہ صفا تے چڑھ کے کیتا پھر حق دے نال ابو بکر جڑے اللہ صدیق بنایا حق دے نال عمر جڑے اللہ فاروق اعظم بنایا حق دے نال عثمان جڑ گئے طائف تو چلدا چلدا مکے دی سرزمین تے حضرت عثمان پہنچے اللہ ذوالنورین بنایا حق دے پرچم تھلے علی شیر خدائے اللہ حیدر کرار بنایا حق دے پرچم تھلے اللہ ذوالجلال دی قسمیں ابو بکر تو لے کے علی تکر آئے اللہ پاک نے خلفائے راشدین بنایا اور اللہ ذوالجلال دی قسمیں انہاں 10 صحابہ نو 10 مبشرہ بنایا جو مکے دے اندر پیغمبر دے نال حق نال جڑ کے اللہ پاک نے سفر کر کے مدینے گئے
مہاجر بنایا جنہ مدینے اندر حق دے پرچم تھلے جو کھڑے ہوئے اللہ انصار بنایا ہے ساری جماعت نو اکٹھا کیتا جائے مہاجرہ نو انصار نو خلافہ راشدین نو عشرہ مبشرہ نو ساری دی ساری جماعت حق والی ہے آج کائنات دے اندر اس حق والیاں نو باطل پونک دا نظر آئے گا انہا حق والیاں دی مخالفت کرن والے لکھا روپیے لے کے ایک ایک گھنٹا اپنی مجلس دے اندر ابو بکر نو پھونک جائے اس وقت کعبہ دے رب دی قسمیں اگر پیغمبر دے حق دے نال جنہ نے ساتھ دیتا وے اور پیغمبر دی جماعت صحابہ دیئے صحابہ بھی حق والے جنہ صحابہ نو امام دی حالت تکیا اور تابی بھی حق والے جنہ تابیاں نو تکیا اور تبا تابعین بھی ہاتھ چوک کے بولو حق والے نے ایک بھی صحابی باطل تے کھڑا نہیں ایک بھی صحابی بزدل نہیں اللہ پاک دی قسمیں حق دا مطلب ہے سچ بولنا حق دا مطلب ہے زبان چو کہنا سب کچھ کردہ تے اللہ اپنی زبان چو کہنا حاجت ترباب تے اللہ حق دا مطلب کیا ہے مشکل کشاب تے اللہ حق دا مطلب کیا ہے بیریاں ٹار دا تے ڈوب دا گج کے بولو کون ہے اللہ دی ذات ہے آؤنا قرآن تے غور فرما لو اللہ ذوالجلال دا قرآن ہے اللہ فرماتے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دو اللہ فرماتے نے وَلَا تَلْبِسُ الْحَقَّ بِالْبَاطِلِ وَتَقْتُمُوا الْحَقَّ وَأَنْتُمْ تَعْلَمُونَ اللہ پاک دا قرآن ہے کدھر اللہ پاک دا قرآن ہے انجلان پہ کردہ اللہ فرماندے نے هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق اسا پیغمبر نو کتاب دیتی تے حق اسا پیغمبر نو بیت اللہ دا امام بنایا تے حق اسا اپنے پیغمبر نو دین اسلام دیتا لیوزگرہ ہوا لبدین کل سارے دیناتے حق دے نال غالب آن والا اللہ دا قرآن ہے ادھر اللہ پاک دا قرآن ہے ہم جب تذکرہ کر داوے اللہ فرمان دینے وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ اللہ پاک دا قرآن ہے قرآن بھی حق ہے صاحب قرآن بھی حق لے کے آیا کوہ صفات کھڑے نے فرمایا او مکے والے ہو تو آٹے اندر 40 سال دا زندگی درسا گزارے ہیں میں کدے جھوٹ بولیا ہم نے نانا عبداللہ دے پتر تو جدو بھی بولے آوے حق بولے آوے جدو بھی بولے آوے سچ بولے آوے کوئی پیر اپنے مریداں چ گل نہیں کر سکدا کوئی امام اپنے مقتدیاں اندر گل نہیں کر سکدا کوئی وزیر اپنے مشیراں دے اندر گل نہیں کر سکدا
میں ایک سال گزارے ہیں میں کدے جھوٹ بولیا ہوئے کوئی ادھروں کھڑا ہوئے گا فلا وقت فلا جھوٹ بولیا وہاں قربان جاوا بکریاں چرائیاں تے امنا دے نال سفر کیتا وے امنا دے نال لین دین کیتا وے امنا دے نال حجا کانے 40 سال درسا گزاریا فرمایا ہر مکے والیو کہہ دونا کھولو لا الہ لگتا سمجھ نہیں آئی پڑھ لو کھولو لا الہ گج کے بولو لا الہ ہوش نال بولو نا لا الہ حق لا الہ الا اللہ تفلحون تملک العرب والعجم او مکے والیو اج حق من لو اج سچ من لو اج اللہ پاک دا کھلیا ہویا اج دین من لو محبتہ کرن والے جدو حق کیا دشمن بن گئے نے جدو اعلان حق دا پرچم پکڑیا اپنے دشمن بیگانے دشمن اسمانہ تو آواز آئیے اللہ فرماندے نے یا ایو الرسول بلغ ما انزل الیک من ربک بلغ تبلیغ کر سونیا محبوبہ بلغ حق کہنا بلغ خطاب کرنا بلغ میرے محبوبہ نصیحت کرنا بلغ سونیا انہاں دے سامنے اعلان حق کہہ بلغ سونیا وعدو نصیحت کرنا بلغ اللہ قادی کرا فرمایا ما انزل الیک من ربک جو اللہ پاک نے حق دے کے کلیا اللہ پاک نے جو سچ دے کے کلیا کدھر اللہ پاک حق دا اعلان اپنے پیغمبر دے کولو امج کروا رہے نے فَعَلَمْ أَنَّهُ لَا الہ الا اللہ پڑھ لو لا الہ ہوش نال پڑھو نا پھر بابا جی آمدے نے او پر کلمہ کر کے ہوش میاں پر کلمہ کر کے ہوش میاں مارے رب دی رحمت جوش میاں کیوں بیٹھے ہو میرے سامنے خاموش میاں کہو لا الہ گج کے بولو لا الہ الا اللہ اور جب آخری اللہ اس کلمے دے حرف میں 4 میاں جی میں 4 نبی دے یار میاں سانو سبنا نال پیار میاں کھولا الہ پڑھو لا الہ گج کے بولو لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ اور جب آخری آوے ساللہ پڑھئے لا الہ الا اللہ ساڑھی لگی دور نبا اللہ
ساڈی لگی دور جرا اللہ سانو تیرے سوا کوئی سہارا نہیں تیرے نبی بنا اللہ کوئی تجھا پیارا نہیں تو حق لا الہ اللہ پاک نے فرمایا سب تو پہلے حق اللہ دی ذات ہے پھر دوجا حق آمنہ دلال دا پھر تیجا حق اپنے والدین دا اللہ پاک دا حق کیے سجدہ کرنا تے اللہ نو نظروں نے ہاتھ دینی ہے اللہ دے نام دی رکوع کرنا میں اللہ دے نام دا اے ہی حق ہے اللہ پاک نے اپنے پیغمبر نو حق نال کلے آوے سچ نال کلے آوے حق والا ظلم گوارا نہیں کردا حق والا زیادتی برداشت نہیں جے کردا حق والا خبر دی پوجا برداشت نہیں کردا حق والا غیر اللہ دے نام دی نظر و نیاز برداشت کردا حق والا دور دور تے نہیں چکدا حق والا اللہ نو چھڑ کے اللہ دے علاوہ ہورا نو داتا نہیں جے بناتا حق والا نبی دے یارانو نہیں جے پونکدا حق والا صدیق دی صداقت شک نہیں کردا حق والا فاروق دی عدالت شک نہیں کردا جو صحابہ نو پونکے حق والا ہو سکدا نہیں جو ہو سکدا مینوں یاد آیا ایک دن دا منظر آمنہ دلال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا نو پتہ چل داوے زیادی قبیلے دے اندروں ایک جوان تے نوٹ لے کے آیا ہے آکے مکے دی بازار تے منڈی اندر انہا اونٹھاں دا ریٹ لاندا اپنے اونٹھاں دی بولی لگان داوے ایک اونٹ دا مول 1 لاکھ مانگ دا جنہ اونٹھاں دا 3 لاکھ مانگیا ابو جال چلدا چلدا دے کول آیا ہمدا میں تنڈا اٹھا دا 1.5 لاکھ دواں گا اونٹ کریل جواب نظر آ رہے نے میرے پیغمبر دے کول خبرہ آیا نے اللہ دے نبی ابو جال نے ظلم کر چھڑے آوے ابو جال آمدہ جرا زیادہ ریٹ لائے گا مودا سار تم تو جدا کر دواں گا جرا تھوڑی قیمت اندر خریدے گا مودا ساروی تن تو جدا کر دواں گا میرے پیغمبر دے کول آن والے نے آکے خبران دیتیاں نے اور رب دا نبی اندے کھڑے ہوئے نے فرمایا ابو بکر اٹھنا اٹھے کور صحابی ابو بکر نالے ایک صحابی اور نالے آقا چل دیا میرا پیغمبر پوس دل نہیں جے میرا پیغمبر حق چھپان والا نظر نہیں آ رہا ہم جو پاکستان دے علماء دے مینو بڑا افسوس ہے کریل جوان خطاب دے اندر اخباراں پڑھدا ہے کریل جوان جمعے دے اندر مائیے پڑھدا ہے کریل جوان بابا فرید پڑھدا قوم نو کدھر ماں دا رونا کدھر پیو دا رونا ہم مولویوں ذرا غیرت پیدا کرو اللہ دی قسمیں رو روام دا وقت نہیں جے ہے وقت حق دا اعلان کرنا ہے وقت آیا وے اور تیرے نبی دے یارانو گالیاں کٹ جاوے تیرے نبی دی نبوت دے ڈاکہ مارے آج پاکستان دا اہل حدیث جماعت دا مولوی ہے روندہ تے کرلاندہ پہ ہے تیرا رونا کدو بند ہوئے گا اور تیرے نبی دے یارانو گالیاں دیتی جان تیرے ابو بکر نو مندہ بولن عمر نو مندہ بولے میرے معاویہ نو سرے عام گالیاں کٹ جان ہم عائشہ نو سرے عام بکواس کر جائے تیرا رونا ماندہ وے تیرا رونا اخبار دا وے علماء تسائنہ لوگاں دی
غیرت نو جھنجھوڑ کے بیدار کرنا سی تسا آپ بھی رون والے پاسے لگ پے ہو رون روان دا وقت نہیں وقت امت مسلمانوں بیدار کرنے دا اگر بیدار نہ ہوو گے تو اڈے نبی دے یارانو گالیاں کڈیا گئیا تسی بیدار نہ ہوئے تو اڈے نبی دے اصحاب دے خاکے بنائے گے تسی بیدار نہ ہوئے باطل حق دے اوپر چڑھتا جاڑے آوے انشاءاللہ یزدانی مائے پڑھن نہیں آیا یزدانی اخبار سنان نہیں آیا یزدانی اب آیا وے بیماری دی حالت اندر حق کہنا آیا کن کھول کے میرا پیغام باطل سن لے جو صدیق نو کافر کہتا ہے میں لکھ بار کافر کہاں گا جو نبی دی نبوت دے ڈاکہ مار دے میں لکھ بار کافر کہاں گا جو اصحاب رسول نو پھونک جاندہ میں ایسیاں زبانہ کٹ لوا گے اصحابہ کل بھی حق والے سن اصحابہ آج بھی حق والے نے صحابہ قبر آمچ گے حق لے کے گے حق سنا کے گے حق دا پھلیرا لہرا کے گے حق والے آنگو پونکنے والا حق دے ہو سکتا اور باطل دے نال نہیں ٹکراندہ حق بھی حق دے نال نہیں ٹکراندہ قرآن دی اتا نال نہیں ٹکرائے گا پیغمبر دا فرمان حدیث پیغمبر دے فرمان دے نال نہیں ٹکرائے گا جدو بھی ٹکرایا حق باطل نال باطل حق نال اگر صحابہ نال آج کوئی کالا ٹکراندہ وے صحابہ دے دشمن کل بھی باطل سی آج بھی باطل ہے صحابہ کل بھی حق والے سن گج کے بولو صحابہ آج بھی حق والے نے اللہ اکبر زندہ باد زندہ باد زندہ باد فاروق اعظم زندہ باد شان سمان گنی زندہ باد شان علی المرتضی گج کے بولو شان امیر معاویہ زندہ باد نعرہ تکبیر اللہ کتاب سنت کتاب سنت زندہ باد مسلک حق اہل حدیث زندہ باد مسلک حق اہل حدیث نعرہ تکبیر اللہ عظمت صحابہ زندہ بلندی صحابہ وکیل صحابہ آواز عبدالعلیم یزدانی صاحب تسی بھی سارے اپنی باری ہوئی بولو سے اپا باری تے بولے ہی نہیں میں تے پوس دلان دے اندر تقریر کرن والا طالب علم نہیں مولوی تے کہاں گئی نہیں اپنے آپنو میں تے سبق پڑھنا حجت کر پیغمبر دے عبدہ پڑھنا اللہ دی قسم ہے جے تو اونا دے نام تے نہیں بولنا پھر تو کدو بولے گا اور نبی دے صحاب نو گالی کڑدا نہیں گھبراندا نبی دے یاراں تے تبرہ کردا نہیں ڈردا تو حق کہہ لگیا کہ میں خاموش ہے میں صدیق دی صداقت دا ترانہ حج پڑھن آیا چند منٹاں دے اندر میں دساں گا جتنا حق کے ہے ہونا تے درمیان باطل بھی آیا ہے اگر جناب نوح نے حق کے آوے پتر باطل دے سامنے آیا اگر جناب خلیل اللہ نے حق کے آوے باپ آزر باطل دے سامنے آیا اگر موسیٰ نے حق کے آوے گوچ لے کے پالنے والا فرعون سامنے آیا اگر موسیٰ نے حق کے آوے قارون سامنے آیا ابراہیم نے حق کے آوے نمرود سامنے آیا پھر جناب محمد الرسول اللہ حق کے آوے ابو جال سامنے آیا ابو لاب سامنے آیا خطبہ سامنے آیا شعبہ سامنے آیا حق والی غالب آمد
حق والے نو اللہ فتح دیتی ابراہیم 40 راتاں 40 دن حق چڑھیا اللہ کامیاب کر کے بکھایا موسیٰ نو دریا اندر حق دے نال کامیاب کر کے بکھایا کعبہ دے رب دی قسمیں او 313 دے ماننے والو میرا مصطفیٰ 313 لے کے نکلے 1000 دے کچ کے بولو حق پھر غالب آ کے لے آوے حق غالب تسی لگدا نہیں سننا لے اگر ایم جی بولے تو میں پیچھے کر لگا حق والے غالب لو جی واخر دعوانا میں کدے زورا ضربی بٹھایا نہیں باجیاں دی بھی طبیعت ایسی ہے باجیاں دی بھی طبیعت ایسی آپا کدے زور نال کسے نو بٹھایا نہیں جے نبی دے صحابہ لئی بیٹھے ہو دن رات لئی پھر ذرا نبی دے صحابہ لئی گج کے سارے بولو حق والے ہی غالب آندے نے حق والے ہی دو میں ہاتھ چوکے حق والے ہی غالب آندے نے ذرا جی بات تھوڑی جی کھولو منہ نہ رکھ کے بولنا پیر تھوڑی جی بات کھولو آؤ ذرا پھر اللہ دے قرآن دیا بولیا پہ تو غور کرتا جا حق کون کون لے کے آیا کون کون دشمن بنے اللہ دا نبی جناب موسیٰ علیہ السلام نے اللہ فرماتے نے وَإِذْ نَجَّيْنَاكُم مِّنْ آلِ فِرْعَوْنَ يَسُومُونَكُم سوء العذاب يذبحون أبناءكم ويستحيون نساءكم وفي ذلكم بلاء من ربكم عظيم اللہ پاک دا قرآن اللہ فرماتے ہیں وَإِذْ فَرَّقْنَا بِكُمُ الْبَحْرَ فَأَنْجَيْنَاكُمْ وَأَغْرَقْنَا آلَ فِرْعَوْنَ وَأَنْتُمْ تَنْظُرُونَ سپیکر والا کتے لکیا ہے یہ بات کھولے ماری جی بات کھولو اللہ پاک دا قرآن ہے اللہ فرماتے ہیں وَإِذْ فَرَّقْنَا بِكُمُ الْبَحْرَ فَأَنْجَيْنَاكُمْ وَأَغْرَقْنَا آلَ فِرْعَوْنَ وَأَنْتُمْ تَنْظُرُونَ اللہ پاک دے حکم نال اللہ دے نبی نے حق والا ڈنڈا جدوں مارے آوے اللہ پاک نے پانی دے اندر رستہ بنایا ہے او ڈنڈا وے ہے او سوٹا وے اگر فرعون باطل لے کے فرعون دے جادوگر باطل دیا صفا بنا کے حق دے سامنے مقابلہ کرنان اللہ پاک دے حکم نال اپنا سوٹا سٹے اللہ ساپ بناوے ہے او سوٹا وے جرا دریاب چمارے اللہ پانی نو چیر دے اللہ پاک دے حکم دے نال اللہ پاک دے حکم نال پانی نے رستہ دیتا ہے اللہ دا نبی موسیٰ حق والا وے حق والے اندادب دریا کر دینے حق والے اندہ ادب احترام دے سمندر کر دینے اللہ دا نبی نکلیا فرعون نے قدم رکھیا اللہ غرق کی دعوے اللہ پاک نے ثابت کر کے بکھایا اب فرعون کل بھی تو باطل سے آج بھی باطل ہے تیرا نام مٹ جائے گا میرا موسیٰ حق لے کے آیا میرا موسیٰ دینا موسیٰ دا پائی ہارون ساتھ لے کے آیا اللہ دی قسمیں ہمیشہ اللہ نے حق والیانو عزت دیتی ہے ہمیشہ اللہ نے حق والیانو فتح تا فرمائی نہیں سمجھے آگل مکان وال میں لے کے آوا اللہ دا نبی
جدا نام جناب نوح علیہ السلام نے عقیدہ بھی سمجھ لے حق بھی سمجھ لے اللہ پاک دا نبی 950 سال اللہ بل بلاندا رہا فرمایا قوم والو قال یا قوم عبداللہ ہما لکم من الہ غیرو اللہ دا حق ہے سجدہ کرنا اللہ دی ذات نو قیام کرنا اللہ دی ذات نو تشہد کرنا اللہ دی ذات نو رکوع کرنا اللہ دی ذات نو نظر و نیاز اگر ادا کرنی ہے اللہ دے نام دی کشتیاں چ بہنا اللہ دے نام نال کشتیاں چ اترنا اللہ دے نام نال سواریاں تے چڑھنا اللہ دے نام نال سیڑھیاں تے چڑھنا اللہ دے نام نال اللہ وال بلاندیاں رب دا نبی 18 تو 19 بندیاں نے ایمان لے آندا اللہ دے نبی نو اللہ حکم دیتا ہے اور نو نبی کشتی بنا لے اللہ بن گئی ہے اللہ فرماتے نے وہی تجری بہم فی موج کل جبال پھر کہو سبحان اللہ گج کے کہو سبحان اللہ وہی تجری بہم فی موج کل جبال ونادى نوح ابنه وكان في معزله يا بني اركب معنا اللہ دا نبی حق وال بلا رہے ہیں پہلا حق اللہ دی ذات دا دوجا حق اللہ دے نبی دا تیجا حق والدین دا وے اللہ دے حق دی نفی کردہ والد دے حق دی اتر نفی کردہ اور جوانا اپنے باپ دے سامنے کھڑا ہون والے اللہ دا قرآن باپ بلندہ اتر نہیں آندہ باپ حق وال آواز دے داوے اتر باطل تے کھڑا آندے نہیں وہ نہیں یا رکب معنا ولا تقم مال کافرین پترا میرے والا جانا کدھرے کافران دے بچوں نہ ہو جائے کالا سآوی پتر کہن لگا کالا سآوی لا جابالی یاسمونی من الماء ہمیں تیرے اللہ دا عذاب آئے گا تیرے اللہ دا جدو پانی آئے گا نہ پہاڑ دیاں بلندیاں تے چڑھ جاواں گا پہاڑ میں نو آپ بچائے گا تے باپ انداوے قال اللہ عاشم اليوم قال اللہ عاشم اليوم من امر اللہ اللہ برغم پتر پیاریا حج پہاڑ نہیں بچا سکدا حج پہاڑ دیا بلندیاں تیرے نگہبان تے مددگار نہیں بن سکدیا اللہ برغم میرے پترا حج دے دن ہوئی بچے گا جدے تے اللہ دی ذات رحم کرے گی ہم نے دیکھ لینا تیرے اللہ دا ذات پتہ چل جائے گا جنہوں اللہ پکڑے کوئی بچا سکدا اللہ ڈوبے نبی تار سکدا گج کے بولو نبی تار سکدا اللہ تو بادشاہ ہم بیاد ہے
پانچ نبی اولو العظم نے جنہ دی عظمت دا کوئی مقابلہ نہیں کر سکتا. آدم علیہ السلام، نوح علیہ السلام، ابراہیم علیہ السلام، موسیٰ علیہ السلام، آمینہ دلال، امنا پنجان چومی اللہ پاک نے میرے پیغمبر نو اللہ بنایا. نبی تے سارے اللہ نے تے افضل نے تلک الرسل فضلنا بعضهم علی بعض. انبیاء اللہ نے کیوں اللہ نے حق لے کے آئے، سچ لے کے آئے. اللہ پاک دا نبی ہے، پتر نو بلا رہے ہیں، حق وال بلاندہ ہے. اللہ دے نبی دے ویندیا ویندیا آواز لگ دیئے وَحَالَ بَيْنَهُمَ الْمَوْجُ فَكَانَ مِنَ الْمُغْرَقِينَ. اللہ دے نبی دے ویندیا ویندیا آواز لگ دیئے وَحَالَ بَيْنَهُمَ الْمَوْجُ فَكَانَ مِنَ الْمُغْرَقِينَ. پتر غرق ہویا، نبی بچا سکیا. بولو نبی بچا سکیا. اللہ دی قسم محدثین نے لکھا کشتی دے اندر کتیاں دا جوڑا، کشتی دے اندر سوراں دا جوڑا. باپ دا حق مارنے والا کتے تو پلیت، باپ دا حق دبانے والا خنزیر تو پلیت نظر آئے گا. اللہ پاک دی قسم کشتی دے اندر ہوئی بچے نے جنہیں حق والے سر حق نو منیا. جدو رب ڈوبے کوئی نہیں جتار سکتا. اللہ تو بادشاہ نبیان دا وے، نبیان تو بعد صحابہ دا وے، صحابہ تو بعد تابعین دا وے، تابعین تو بعد تبا تابعین دا، تبا تابعین تو بعد ائمہ دا، ائمہ تو بعد محدثین دا، محدثین تو بعد اولیاء دا. اللہ تو بعد آدم دا پہلا پتر نبی بننے والا پتر غرق ہویا، نبی نہیں بچا سکیا. اج بابا 11 سالہ ڈوبیا بھیڑا کیویں تارے گا؟ جنوں رب ڈوبے کوئی نہیں تار سکتا، جنوں رب غرق کرے کوئی نہیں بچا سکتا، جنوں رب فنا کرے کوئی نہیں بچا سکتا. اللہ دی ذات نے نبی دا پتر غرق کیتا ہے اور نبی بھی گج کے بولو بچا سکیا. اور پتہ چلدا حق والا ہی بچدا، حق والا ہی فتح حاصل کردا. میرا نبی تے سب نالو اول حق لے کے آئے، جتنے بھی انبیاء آئے حق لے کے آئے. پر میرا پیغمبر سارے دیناں تے اپنا دین غالب کرن آئے. میرا نبی ساریاں کتاباں تے اپنی کتاب غالب کرن آئے. سب اماماں تے اپنی امامت غالب کرن آئے. سب خطیباں تے پیغمبر دی خطابت غالب نظر آئے گی، کیونکہ میرا نبی بزدل نہیں، میرا نبی باطل دے پیچھے چھپ جان والا میرا مصطفیٰ نہیں. آقا نو ابو جال دے نال حق لے کے ٹکرانا پیا، پیغمبر ٹکرا گئے. پیغمبر نو پتہ چلے میں دس ریاضہ آمینہ بلال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نو پتہ چل دا ابو جال ظلم کر دا آن والے مسافر دے نال. آقا گئے آقا نے اونٹ دا ریٹ پوچھیا، ایک اونٹ دا 1 لاکھ اے بندہ مانگ دا. آقا علیہ السلام نے کتنا اونٹاں دا 3 لاکھ سنیا. آقا فرماندے نے ابو بکر قیمتاں تے ٹھیک مانگ دا. آقا نے مہارا پکڑیا، آقا آواز لائیے میں 2 اونٹ 3 لاکھ دے اندر آقا نے سیل کیتے. ایک اونٹ میرے
پیغمبر نو اضافہ ایک اونٹ میڑے پیغمبر نو فائدہ حاصل ہویا آقا 3 لاکھ پکڑیا اونٹاں دے مالک نو پیغمبر نے دتا وے ایک اونٹ میڑے پیغمبر دے نفع اندر آیا آقا نے اونٹ پکڑیا ابو جال وال گئے فرمایا ابو جال کان کھول کے سن لے اگر آج تو بعد ظلم کرے گا ظلم دے خلاف آواز بلند کرنا ہے بھی بولو حق ہے بھی بولو ظالم دا مقابلہ کرنا ہے بھی حق حق ابو جال دے کول گئے فرمایا ابو جال کان کھول کے سن لے آج تو بعد منڈی دے اندر کوئی ظلم کرے گا یا زیادتی کرے گا میں محمد دی تلوار تیرے بارے یک طرفہ فیصلہ آپ کرے گی آقا نے ہلایا آقا نکل آئے ابو جال دے یار ہمدن ابو جال بڑا سردار ہے بڑا چودری ہے محمد کو لو ڈر گیا ہمدن لوگوں تو انو ابو بکر ایک اور نبی دا یار نظر آ رہے ہیں تو انو تے صرف 3 بندے نظر آ رہے نے میں اپنی اکھا نال ویکھیا محمد دے نال بہت بڑا لشکر ہے انہاں دے ہتھاں چ تلواراں نے انہاں دے ہتھاں چ تیر کمان نے آقا علیہ الصلوۃ والسلام دے نال آسمان تو اللہ نے 5000 فرشتہ کلے آوے اللہ دی قسم جنوں ویکھ کے ابو جال باطل دے پیچھے چھپیا نظر آیا حق کدے چھپدا حق لکدا حق والا ڈردا حق والا لکدا حق والا چھپدا کنجر کھا کے بولو بولو کنجر کھا کے تلواراں کھا کے میرے یزدانی کوئی مزہ نہیں اکو کھولو تھوڑی جی آواز ٹھیک کرو جڑا مرضی کہندا ہے تے بولن والے نوں پتہ ہوندا نا کہ میں بولی دا آواز صحیح کرو ذرا دی میں کرا پہلی بڑی تقریر کر لگا اللہ پاک دا نبی حق لے کے آیا حق نو غالب کیتا اللہ دے قرآن نو ہر نبی دے یاراں بھی غالب کیتا پھر میں جاندا جاندا تیرا ضمیر جھنجھوڑ کے جاوا کعبہ دے رب دی قسم حق دے خلاف بڑے بڑے سازشاں کرتے نے حق دے خلاف بڑی بڑی بکواس کرتے نے اگر جناب نو حق لے کے آئے پھر نو دے مقابلے آپ دا پتر آیا اللہ نے حق نو غالب کیتا ہوئے ابراہیم حق لے کے آئے ابراہیم نے اپنے گھر اندر باپ باطل تے کھڑا ہویا اللہ پاک نے حق نو غالب کیتا ہوئے جناب لوط تے جناب نو دی بیوی باطل تے آئی اللہ پاک نے نبیانو حق دے نال فتح دیتی ہے کن کھول کے ہم میرا اعلان سن لے 400 سال فرعون نے اپنے آپنو رب کیا 400 سال ظلم کیتا 400 سال باطل دی کرسی تے بیٹھا حق دا مقابلہ کیتا ایک وقت آیا حق غالب آیا فرعون نو اللہ نے غرق کیتا ہے پھر چلتا چلتا سلسلہ جناب یوسف تے آیا یوسف نو کھو اندر سٹیا باطلہ نے اللہ نے یوسف نو کھو جو کڑ کے حق دے نال تخت تے بٹھایا سلسلہ چلتا چلتا جناب عیسیٰ تے آیا قوم والیا نے ارادہ کیتا وما قطع لوہو وما صلا بوہو انو قتل کرو انو سولی تے ڈھک دیتا جائے اللہ دی قسمیں ہوندہ تدبیرہ بنان والیا باطل تے رہ کے تدبیرہ بنایا حق والے نے اپنے عیسیٰ نو فتح دے نال زندہ اسمان تے اٹھایا پھر 600 سال عیسیٰ تو بعد آمینہ دے لال آئے باطل عروج تے لات دیا پوجا عزہ دیا پوجا حبل دی پوجا مناب دی پوجا اور بیت اللہ 360
پتان دی پوجا ایسے باطل چ پھر حق میرا مصطفیٰ آیا ایسے کفر چ توحید دا پیغام لے کے عبداللہ دا پتر آیا پھر حق دا آوازہ بلند پیغمبر کیتا ابو بکر آئے حق منیا اللہ نے صدیق بنایا عمر نے حق منیا اللہ نے 22 لاکھ مربع میل کا حکمران عمر نو بنایا ہاتھ بعد عثمان آئے عثمان نے حق منیا اللہ پاک نے عثمان نو حیادار ذوالنورین شہداء دی لسٹ بنایا پھر حق نو علی منیا اللہ پاک نے حیدر کرار بنایا شیر خدا بنایا پھر علی نے حق منیا علی دے سامنے باطل بن کے مرحب آیا اللہ نے مرحب نو تباہ کیتا حق نو غالب کیتا حمزہ دے سامنے میدان احد بڑے بڑے کفار آئے در وقت آیا اللہ پاک نے نبی دے یارہ نو بدر دے اندر 313 نو حق دے نال فتح دیتی ہے حق والا ہی غالب اندر ہو گج کے بولو حق والا ہی غالب اندر حق والا ہی صداقت دے الفت دے اللہ دے نبی دے یاد ڈٹے دے پکے رہنے آج کوئی کائنات دا ملا باکر مجلسی اپنی کتاب شیعہ لکھے او صحابہ صرف 3 حق دے رہے ابو ذر غفاری سلمان ابو قتادہ ہمت تو علاوہ سارے صحابہ مرتد ہو گئے پھر میں تیرے کان دے اندر پیغام نو ڈالنا چاہنا اگر بلال نے حق منیا پل دے انگارے آتے لیٹ کے بھی بلال نے باطل دا مقابلہ کیتا پھر دسنا صحابہ نے حق نہیں منیا پھر بلال نو پل دیا رہتا تھے کیوں لٹایا گیا اگر بلال نے حق نہیں کیا بلال کی زبان دے پل دے انگارے آنو کیوں رکھیا گیا اگر بلال نے حق نہیں منیا در بلال نے بدن دے پل دے کولیا نو کیوں رکھیا گیا حق نال نہیں ٹکراندا بلال دے محمد سی او کالیا کن کھول کے سڑ بلال دے محمد سی بلال دے حق والا سی تا پتھر کھاتے بدلے آنا تیر کھاتے بدلے آنا حق والا زمین تے کدرے کسیٹے آ گیا پھر حق دا نعرہ بیت اللہ تے چڑھ کے جو بلند کرے او حق کے بازو نعرہ اگر حق تے نہیں سی پھر کانو کیوں کٹیا گیا ماں سمیہ اگر حق تے نہیں سی بدنو کیوں چیڑیا گیا اگر خبیب حق تے نہیں سی تختہ دار تے کیوں لٹکانے تو بعد مشرقی نے مکہ نے شرابہ دی دیا اگر صحابہ حق تے نہیں سن 70 کاریاں دیا گردنا تے چھڑیا چلان والا باطل سی پھر دسنا اگر باطل نہیں سی اور کون سن صحابہ تے رحماؤ بینہم آپس اندر رحم کرن والے صحابہ تے آپس اندر محبت دا پھیلاتا اپنانے والے اور جنہ نے صحابہ دا قتل کیتا اور باطل تے سڑ صحابہ حق تے سڑ اگر صحابہ حق والے نہیں سننا پھر میدان بدر دے اندر جو 14 کٹ کے شہید ہوئے پھر وہ کون سڑ عہد دے اندر جو 70 شہید ہوئے پھر وہ کون سڑ میرا حمزہ ہے سوڑ چلانا حسان کم نہیں اللہ نے یزدانی نو طاقت دیتی ہے اللہ دی
رحمت دے نال صحابہ دا دفاع کرن واسطے دتی ہے اللہ دی قسم حمزہ دا کن کٹیا میرا حمزہ حق تے نہیں سی حمزہ دیا حقا کٹیا حمزہ حق تے نہیں سی حمزہ دا جگر کٹیا حمزہ حق تے نہیں سن اللہ دی قسم میرے عمر تے پیٹ اندر کنجر بچیا عمر تے حق تے سی عثمان نو قرآن پڑھتیا شہید کیتا عثمان تے حق تے سی او کالیا کن کھول کے سن تو جنہ تے پارے باطل بن کے ہاتھ نکلے آوے حق شروع تو دبایا جاندہ دے حق شروع تو دبان والے بڑے بڑے آئے حق دا پرچم میرے علامہ حبیب رحمان یزدانی نے پکڑے آوے باطل نے کمجر چلائے یزدانی نے حق سنایا باطل نے چھڑیاں چلایا یزدانی نے حق سنایا علامہ احسان لاہی ظہیر نے حق سنایا باطل میدان چایا علامہ نے حق کہہ کے بخایا علامہ نے سچ کہہ کے بخایا ہے یزدانی نے بدن دے مسجد بیٹھا 3 گولیاں لگیاں نے لکھ گولیاں لکھ بار چلا حق کاغا کل بھی صحابہ حق والے سن حق بھی صحابہ حق والے نے کل بھی صحابہ دا گستاخ کافر سی آج بھی صحابہ دا گستاخ کافر ہے قیامت کر کافر گمتا جاوا گا جمدی دیر صدیق نو حق تے نہیں منتا میں تینو باطل تے گوا گا تیرے کافرین ملا باکر مجلسی اگر مر گیا کعبہ دے رب دی قسمیں باطل تے مریا گلفام حسین ہاشمی اگر مریا صحابہ نو بھونک دا باطل تے مریا صحابہ کل بھی حق والے سن صحابہ آج بھی حق والے نے صحابہ کل بھی مومن سن آج بھی صحابہ مومن دے کل بھی صحابہ حق والے پرچم دے تھلے کھڑے سن آج بھی صحابہ حق والے پرچم دے تھلے کھڑے نے کل بھی صحابہ حق والی جماعت تھی آج بھی صحابہ حق والی جماعت دے کل بھی صحابہ حقاب رین سن آج بھی صحابہ حقاب رین نے کل بھی صحابہ قرآن والے سن آج بھی صحابہ قرآن والے نے او یزدانی نو کمجر بچے لکھا یزدانی ماما نے جنم دیتے اللہ کی قسمیں جس میں باطل آئے گا اہل حدیث دے بچہ بچہ اس باطل نال ٹکرائے گا اور باطل مرزئی ہوئے اور باطل شیعہ ہوئے جو صحابہ نو کافر کے اندر وہ حق تے نہیں ہو سکتا جدیاں نمازہ جمع کر کے دن رہ جان حق تے نہیں ہو سکتا جب نبی دے یارہ تے امام تے شک کرے حق تے نہیں ہو سکتا جدا ایمان بکری 10 سپارے لے کے غار چلی گئی قرآن دے 40 سپارے نے ایسا کیتے والا حق والا نہیں ہو سکتا ہم ابو بکر ایڈا سچا سی ایڈا حق تے سی پھر غار دے اندر ابو بکر 3 دن راتہ کیوں چھپیا رہا اگر ابو بکر تو نبی دے نال ہمنا پیار سی پھر ابو بکر 3 دن غار دے اندر کیوں لکیا رہا میں کیا یزدانی دا پیغام سن او کتابہ لکھنے والوں لکھ لکھ لے کے اللہ پاک دی قسمیں یزدانی ببالے تول کہنا ہے تو تے صدیق دے بارے کیا اور 3 دن غار چھپ گیا
صدیق بادل ہے، صدیق لک گیا اور بادل ہے، اور جا جا اعلان کرنا جاننا با میرا صدیق دن راتا دن غار چڑھیا، اللہ قرآن بنایا ثانی یسنینی اذ ہما فی الغار لا تحزن لا تحزن، صدیق تے نبی کلے نہیں گئے، اسمان دباد آئی لا تحزن ان اللہ مانا، ابو بکر ایک نبی دا یار تو ہے، ایک نبی دا یار غار چے، ایک نبی دا یار عرشتے وے، فرمایا ایک فرشتے وے، ہم دا دن نبی دے نال غار چ کیوں چھپیا، ہم میں کیا ظالمہ سن میرے صدیق دے بارے تو آندہ وے دن غار چ کیوں لکیا، اگر حق تے سی سامنے کرم دا اور تیرا امام تے 1400 سال دا غار چ پڑے ہے، او دے بارے کی کمے گا، وہ جو 1400 سال دا غار چ چھپ گیا ہے، رافضیوں کن کھول کے سنو، حج تو بات اگر کسی نے زبان چکیا صدیق حق تے نہیں، پھر کائنات اندر کوئی حق والا نہیں، اگر فاروق دی عدالت حق تے نہیں، پھر کوئی حق والا نہیں ہو سکتا، کن کھول کے سن، عمر تباد جو 64 لاکھ مربع میل تے حکمرانی کرے، حق والا ہی کر سکتا ہے، تو آنا معاویہ حق تے نہیں، معاویہ دے پیچھے حسین نے نمازہ پڑھیا، پھر دسنا حسین نے کیا، معاویہ حق تے ہوئے، معاویہ دے پیچھے حسن کھڑے ہوئے، معاویہ حق تے ہوئے، اللہ دی قسمیں پیچھے لے کے چلا، علی عثمان دے پیچھے کھڑے ہوئے، عثمان حق تے ہوئے، عثمان عمر دے پیچھے کھڑے ہوئے، عمر حق تے ہوئے، عمر نبی دے یار صدیق دے پیچھے کھڑے ہوئے، صدیق حق تے ہوئے، صدیق پیغمبر دے پیچھے کھڑے ہوئے، مصطفیٰ حق تے ہوئے، دن تے شک کرنا جو 1400 سال دا غار چ پڑ گیا، ہو دے بارے کی کہے گا، اور یدانی چھپ کے صحابہ دا دفاع نہیں کرتا، یدانی لک کے صحابہ دا حق بیان نہیں کرتا، ببالے تال ہر شہر چکا گا، ہر نگری کہا گا، صحابہ دا دشمن کل بھی باطل تے سی، آج بھی باطل تے وے، صحابہ نو پونکنے والا کدے حق دے اوپر ہو سکتا، گج کے بولو ہو سکتا نہیں ہو سکتا، ذرا ایک منٹ بھائی جان، نہیں ہو سکتا، ہو صحابہ سر حق والے حق ہوئے، مسلح تے بندہ آندہ حق والا ہوئے، اللہ دا قرآن پڑھتا، ابو جال باطل تے سی کدی مسلح تے نہیں آیا، ابو جال کفر تے سی کدے قرآن کھول کے نہیں بیکیا، ابو جال بدت تے سی کدی نبی دا ساتھ نہیں دیتا، جو 313 تو لے کے، جو صدیق تو لے کے، علی تو لے کے، آخری صحابی تکر اصحاب بن کے، سارے دے سارے حق والے نے حقہ نے کیا، میرے پیغمبر دا کہنا غلط نہیں ہو سکتا، زمین پھٹ سکتی ہے، آسمان پھٹ سکتا ہے، سورج بے نور ہو سکتا ہے، ستارے ٹوٹ سکتے نے، جو پیغمبر کیا غلط نہیں ہوتا، حقہ نے کیا، صحابہ دن طبقے پکے جمتی نے، صحابہ دی جماعت، تابعہ دی جماعت، تبع تابع ہیم دی جماعت، اور جنہ نے نبی نو امام دی حالت تکیا، اور جمتی نے جنہ صحابہ نو تکیا، اور جمتی نے جنہ تابعہ نو تکیا، تبع تابع انتکر جمتی نے، اور توتے صحابہ نو پھونکنا دے، اللہ کی قسمیں میرا ایمان ہے،
صحابہ بھی جمتی نے، تابی بھی جمتی نے، تبا تابین بھی جمتی نے، حق تے نے انہاں دی مخالفت کرنے والا حق تے ہو سکدا؟ گج کے بولو تکبیر، عظمت صحابہ، مقام صحابہ، رفت صحابہ، عظمت صحابہ، گلی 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 نگر نگر، ابو بکر، گلی گلی نگر نگر، ابو بکر، گلی گلی نگر نگر، ابو بکر، علماء اہل حدیث، علماء اہل حدیث، گستاخ صحابہ پہ لعنت، بے شمار گستاخ صحابہ پہ لعنت، بے شمار، گستاخ صحابہ پہ لعنت، بے شمار، گستاخ صحابہ پہ لعنت، بے شمار، نعرہ تکبیر، اللہ عظمت صحابہ، مقام صحابہ، وکیل صحابہ بشیر عبدالعلیم یزدانی۔ لو جی میں بات مکاوا پاجی، بڑی دیر تو بیٹھے نے، آخری گل تے میرا انہوں سلام ہے، اللہ بھی قسم ہے، آندہ نبی دے یار حق تے نہیں ہوتے، بڑی دور دی بات ہے، آقا نے فرمایا انبیاء دا جسم قبر دی مٹی نہیں کھاندی، اصحاب دا جسم قبر دی مٹی نہیں کھاندی۔ حافظ قرآن دا امام راضی نے اپنی کتاب چ لکھیا ہے، حافظ قرآن دا بدن بھی قبر دی مٹی نہیں کھاندی، اللہ دے ولی دا جسم بھی قبر دی مٹی نہیں کھاندی۔ جا جا میں چیلنج کر لگا، آج تکر نہیں، کل تکر نہیں، ہفتہ تکر نہیں، مہینہ تکر نہیں، سال تکر نہیں، صدی تکر نہیں، بلکہ قیامتی صبح تکر میرا چیلنج ہے۔ ساری تقریر دا نچوڑ کٹن لگا، تو کہنا وے صحابہ حق تے نہیں ہوتے، بڑیا عظمت والے، بڑیا شامدہ والے، بڑی رفت والے، بڑی الفت والے، بڑی صداقت والے، بڑی شان والے، بڑے قرآن والے نے۔ میں بڑی جماعت دے علامہ احسان لاہی شہیر تھی، اپنی جماعت دے علامہ حبیب الرحمان یزدانی تھی، اپنی جماعت دے اسماعیل شہید بالا کوٹی تھی۔ گل کرنا چاہنا حشیشہ جا جا اپنے گلفار حسین ہاشمی دی قبر کھود، ناصر عباس دی قبر کھود، محسن نقوی دی قبر کھود، یزدانی اپنے علامہ حسام دی قبر کھود دے جنت البقیع اندر، اور جدا دفن ہونا عثمان دے قدمہ تے، جدے تے درود و سلام دیا، جس بستی تے روزانہ لکھا نال بارشاہ نے میں قبر کھوتا گا۔ علامہ کاموں کی جو حبیب الرحمان یزدانی دی، اگر میرے اکابرین دا وجود ثابت مل جاوے، قبر دے اندر سلامت مل جاوے، میں سچا ہسی حق تے ہاں، اللہ بھی قسمے کہہ سکنا زہر پیوے گا، ایتے مرنے تو پہلے میرے موبائل چ 12 تصویران نے ذاکرین دیا، میں تے ذاکرین نہیں کہا گا، ذاکرین دا مطلب اللہ دا ذکر کرے، اصحاب دا ذکر کرے، تماش بھی جان بھی کتیا دیا، 12 دیا تصویرہ میرے موبائل چنے، اور تیرے تے امام بھی 12 نے، تصویرہ بھی 12 نے، جو مرنے تو پہلے اللہ نے امنا دیا، شکلہ بدلیا ہے، تو مرنے تو پہلے ہی مرتد ہو کے صدیق دے دشمن بن کے، اصحاب دے دشمن بن کے، باطل والا نظریہ لے کے مر گئے نے۔ امنا دیا قبرہ چ نام و نشان نہیں ملن گے، جا جاؤ چیلنج دی جدہ مرضی کھود لگی، میرے علامہ دا بدن صحابہ دے نال ساری زندگی دفاع کیتا، صحابہ نال وفا کرن والا کدے قبر
سب تے ٹھویاں دا شکار نہیں ہو سکتا قیامت تکر چیلنج حق حق کے باطل باطل ہے اللہ کی قسم مر جائے گا عالمی رافضی عالمی شیعہ مر جائے گا کوئی مائی دلال میرا چیلنج قبول نہیں کرے گا کیونکہ حق دے سامنے باطل کھلو سکتا